الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها آمنت بالله صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے سنگی بڑی محبت و عقیدت نال سستی لا کے تے اچھی اچھی پڑھو والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله پڑھ لو محبت نال تسی بھی پڑھو الصلاة والسلام علیکم تھوڑے تھوڑے پڑھ دیو کی گالے عمدہ نہیں یا دل نہیں یا کوئی مجبوری ہے کوئی دس ہوتے صحیح گال پڑھو اچھی اچھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ مدنی دے گیت اسی گاندے روانگے آقا دیاں محفلاں سجاندے رواںگے مدنی دے گیت اسی گاندے رواںگے آقا دیاں محفلاں سجاندے رواںگے آقا دیاں محفلاں سجاندے رواںگے اللہ دے وے ہمتا تے گج بج کے اللہ دے وے ہمتا تے گج بج کے
آقا دا میلاد مناندے رواں آقا دا میلاد مناندے رواں سونے دا میلاد مناندے رواں آقا دیاں محفلاں سجاندے رواں روکے سارا جاگے اساں نہیں رکنا روکے سارا جاگے اساں نہیں رکنا یا رسول اللہ دے نعرے لاندے رواں یا رسول اللہ دے نعرے لاندے رواں آقا دا میلاد مناندے رواں نیزے اتے چڑھ کے حسین بولیا نیزے اتے چڑھ کے حسین بولیا مولا اسی یاریاں نبھاندے رواں مولا اسی یاریاں نبھاندے رواں آقا دیاں محفلاں سجاندے رواں گلاں مٹھے ماگی دیاں کر کر کے گلاں سونے ماگی دیاں کر کر کے ستیاں نصیبانوں جگاندے رواں ستیاں نصیبانوں جگاندے رواں آقا دیاں محفلاں سجاندے رواں آقا جے بلاندے سانو در تے آقا جے بلاندے سانو در تے شہر مدینے شہر مدینے آندے جاندے رواں شہر مدینے آندے جاندے رواں آقا دیاں محفلاں سجاندے رواں اور پیران دے گھر دی گل ہے کوئی بھی فاروقی اس گھر تھوڑ نہیں کوئی بھی فاروقی اس گھر تھوڑ نہیں سیداں دا لنگر اسی کھاندے رواں زہرا دا لنگر اسی کھاندے رواں آقا دیاں محفلاں سجاندے رواں مدنی دے گیت اسی گاندے رواں آقا دیاں محفلاں سجاندے
درود و سلام سرکار مدینہ راحت قلب و سینہ احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ سارے محبت ناڑا کو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ بے کس پناہ وچ محبتاں اور عقیدتاں دا خراج عرض کرنے تو بعد اج دی ایک خوبصورت عظیم الشان محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس کالونی دے سارے رہائشیاں نے عاشقان رسول نے غلامان صحابہ و اہل بیت رسول نے بڑی محبت نال منعقد کرنے دی سعادت حاصل کی ہے۔ مالک کریم سب دی حاضری قبول فرمائے، خاص کر کے مسجد دے امام صاحب حضرت مولانا حافظ محمد اسلم صاحب، عزیزم قاری فیصل شہزاد صاحب اور جتنے بندیاں نے اج دی اس محفل وچ کسی بھی حوالے نال حصہ پائے، لنگر پکائے، لوگاں نو دعوت دیتی ہے، آپ آئے نے مسجد دی صفائی کیتی ہے، گلیاں مالیاں دی صفائی کیتی ہے، اللہ سب نو بہترین اجر عطا فرمائے۔ ماشاءاللہ اسٹیج تے کثیر علماء کرام تشریف فرما نے، بالخصوص حضرت مولانا مفتی منیر عباس صاحب، عزت مآب محترم المقام حضرت مولانا احمد رضا صاحب، عزیزم مولانا قاری محمد عمران صاحب، استاد الحفاظ حضرت حافظ محبوب الہی صاحب، عزیزم قاری علی حسن صاحب اور جتنے عاشقان رسول، خاص کر کے آل نبی اولاد علی حضرت صاحبزادہ سید عدیل شاہ صاحب تشریف لے آئے۔ اللہ تمام علماء اہل سنت دا سایہ رحمت اور صحیح العقیدہ سنی سیدہ دا سایہ شفقت ساڑے تے صحت عافیت نال قائم دائم فرمائے۔ مولوی ہماری آمین اوڑی آکھی ہے، اپنی ہماری اچھی آکھی ہے، اچھا آکھو آمین۔ محتشم حاضرین سامعین، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں شہر مکہ چھڑیا، اللہ دے حکم نال مدینہ منورہ تشریف لے گئے، ایک سال بھی گزریا، دوجا سال بھی گزریا، تریجا سال بھی گزریا، چوتھا سال بھی گزریا، تے جدوں آیا پنجواں سال، مہینہ سی شوال دا، رمضان تو بعد جڑا مہینہ ہوندے اسلامی، ہجرت دا پنجواں سال ہے، مہینہ شوال دے، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے حکم نال مدینہ شریف دے وچوں یہودیاں نو کڈیا۔ پہلے یہودی اور مسلمان اکٹھے رہندے آن، لیکن یہودی شروع تو شرارتی قوم ہے، بڑی بد دیانت اور بے ایمان قسم دی قوم ہے۔ اس وقت بھی پوری دنیا ہوتے یہودیاں دی شرارتاں، یہودیاں دے ظلم دنیا ساری پہ بیک دیئے۔ فلسطین دے انہوں نے ہتھے مجاہدین دے اتے کتنا ظلم کیتا جا رہے ہیں۔ وہ معصوم بچے جڑے ملبے تلے چیخ پکار رہے نے، اور وہ ماما بہناں بیٹیاں وہ نوجوان بھائی جڑے اتھے تڑپ رہے نے، پانی دے کے قطرے نو سسک رہے نے۔ اس ساری کارگزاری یہودیاں دیئے، دعا بھی فرماؤ اللہ مسلمانوں نو فتح عطا فرمائے، اللہ بیت المقدس نو آزادیاں عطا فرمائے، اللہ مسجد اقصی نو دوبارہ وہ خوبصورت جبینہ عطا فرمائے جڑیاں رب دے حضور جھکن والیاں ہوں۔
ہجرت دا 5واں سال ہے، شوال دا مہینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہودیاں نو مدینہ شریف وچوں اللہ دے حکم نال کٹ چھڑیا۔ یہودیاں دا ایک قبیلہ سی، وہ دا نام ہے بنو نضیر۔ اس قبیلے دے چند بندے مکہ شریف گئے۔ مکہ شریف جا کے انہوں نے ابو سفیان نال گل کی تھی۔ اس وقت حضرت ابو سفیان نے کلمہ نہیں سی پڑھیا۔ ابو سفیان نال انہوں نے جا کے گل کی تھی، آکھن لگے ابو سفیان اسی تہاڈی سنگت کردے ہاں، اسی تہاڈے نال رلدے ہاں، تے تسی مکے والے آ کے نا مدینہ شریف تے حملہ کرو، انہاں مسلماناں نو رل کے ختم کر دے ہاں۔ 2-4 اور قبیلے بھی، بنو غسفان اور اس طرح دے نام نے انہاں دے، وہ 2-4 اور بھی نہ رل گئے۔ سارے قبیلیاں نے پروگرام بنا لیا، نال مکے دے مشرق رلے تے 12,000 دا لشکر مدینہ شریف تے حملے واسطے تیار ہو گیا۔ سمجھ آؤندی پئی یہ گل دی؟ 12,000 بندیاں دا لشکر جدوں تیار ہویا تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو بنو قریظہ دے چند بندیاں نے آ کے دسیا بے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مکے شریف مشرق مکے دے رل کے تے مدینے دے جڑے یہودی تساں کڈے نے او رل کے مدینے شریف تے حملہ کرنا چاہندے ہیں، لہذا تسی تیاری فرما لو۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاماں نو، صحابہ نو، جار نثاراں نو بلایا تے بلا کے حضور نے مشورہ فرمایا بے کی کیتا جائے۔ اتنا بڑا لشکر ہے اور پھر یہودی مدینے دے نال نے، بیتو نے نا، مدینے دے بیتو نے، بیتو بندہ نال ہے، وہ مکے دے مشرق نے، وہ بھی دشمن نے، یہ بھی دشمن نے، سارے دشمن اکٹھے ہو گئے نے، اسی مدینہ شریف والے لوگ کس طرح انہاں دے حملے دا جواب دئیے۔ جدوں حضور نے مشورہ کیتا تے کسے نے کوئی مشورہ دیتا، کسے نے کوئی مشورہ دیتا۔ حضرت سلمان فارسی بولے، انہوں نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدوں اسی ایران ہوندے آسے نا تے ایران وچ جدوں ایہو جائے حال بندے سن تے اسی ساری آبادی دے آس پاس خندق کھود لیندے آسے۔ کی کر دیا سے ٹوا ساڑی بولی چھو، سارے لوگ دے آس پاس خدائی کر کے، کھٹائی کر کے تے او دے وچ لکڑیاں سٹ چھٹ دیا سے، جدوں دشمن آ جاوے آ تے انہاں لکڑیاں نو آگ لا دین دیا سے۔ ہن ظاہر گل ہے جدوں لوگ دے ہر پاسے آگ لگی ہے تے دشمن اندر ٹپ نہیں سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرت سلمان فارسی دی یہ گل بڑی پسند آئی، اور یہ گل تو آٹے ذہن میں چھونی چاہی دی۔ حضرت سلمان وہ بندے یہ فارس بچوں ہجرت کر کے گئے سن تے بڑی انہاں نے چاہت نال اسلام قبول کیتا ہے۔ انہاں دے اسلام قبول کرنے دی کہانی بڑی خوبصورت ہے، وقت نہیں ورنہ میں سناندہ، بڑی لمبی اور خوبصورت کہانی ہے انہاں دے اسلام لے آن دی۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ وہ بندے جنہوں حضور نے ایک موقع تے فرمایا سی بے سلمان ساڑھے آل بیت وچوں ہے، سلمان ساڑھے آل بیت وچوں ہیں۔ حضرت سلمان نے جدوں یہ مشورہ دیتا بے یا رسول اللہ سارے مدینے دے آس پاس خندق کھود لئیے، بچ لکڑیاں سٹ دینے ہیں، جدوں کافر آ جان گے، مشرق آ جان گے اس وقت آگ جلا دیں گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سلمان دے اس مشورے نو قبول کیتا، سارے صحابہ بھی اور حضور بھی رل کے خندق کھودنا شروع کر دیتی۔ پورے مدینہ شریف دے آس پاس خندق کھودی گئی۔
اندر لکڑاں بھریاں گئیاں جدوں ابو سفیان تے انہاں دے لشکر تے یہودی او 12-13 ہزار بندہ جدوں آیا تیر بھی نے تلواراں بھی نے گھوڑے بھی نے اٹھ بھی نے کھان پین دا سامان بھی ہے ساری جنگی تیاری ہے جدوں او مدینہ شریف دے نیڑے آ رہے نا تے حضور نے غلاماں دی ڈیوٹی لائی تے ساری خندق وچ آگ لا دیتی گئی گل سمجھ دے پے ہو ساری خندق میں جدوں آگ لگی تھی انہاں آ کے ویکھیا تے حیران ہو گئے آکھن لگے بے ساڈے عرب وچ تے اگے آج تک کسے نے ایہو جی جنگ لڑی ہی نہیں ہن کی کریے اگے دیسی نہیں جا سکتے جانور گھوڑے اگے کیویں جان اگے آ کے خندق کے انہوں نے باہر ٹکڑوں کے تیر چلانا شروع کر دیتے 12,000 بندہ فوج لشکر بڑا روب ہلا گلا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مدینہ شریف دے اندر صحابہ دے نال محفوظ رب دی بارگاہ وچ فتح دیاں دعاواں پہ کر دیں اللہ نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی دعا نو قبول فرمایا تے رب نے انیری گلی طوفان آیا بڑا کار دا تے انہیں وہ جتنے انہاں دے خیمے سن وہ بھی سارے پٹ چھڑے انہاں دے جانور جڑے نے وہ بھی تے بندے بھی ہوا اتنی تیز طوفان ایڈا ڈاڈا چی کے زمین تے ڈانٹ انہاں دیاں ہانڈیاں علماء نے لکھے ہیں باقاعدہ حدیث کی کتاباں بھی پکی ہوئی ہانڈیاں چولہیاں تے پئیاں اتنی تیز ہوا آئی بے ہانڈیاں میں چی کے مودیاں گئیاں جانور ڈے ڈے کے مرنا شروع ہو گئے جدوں این حال ویکھیا نا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ایک صحابی نو بھیجیا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ فرمایا جا ایک باری جا کے نا انہاں دی خبر لے کے آ بے انہاں دے مال و دولت انہاں دے جنگی تیاری انہاں دے تیر تلواراں کتنیاں ہیں جدوں سرکار نے آپ نو بھیجا تو سخت سردی دا موسم سی خندق جس وقت انہوں غزوہ خندق بھی آکھ دینے غزوہ احزاب بھی آکھ دینے قرآن مجید وچ پوری صورت ہے اس واقعے نو جڑی بیان کر دی 21ویں سپارے اندر جدوں آپ تشریف لے گئے سردی بہت زیادہ سردی دی وجہ تو وجود پہ کم دے حضور نے کوڑ بلایا تو سرکار نے کوڑ بلا کے نا اس طرح آپ دے چہرے تھے ہاتھ پھیریا ہاں ٹھیک اس بندے آگے سبحان اللہ کنی چاہیے اچھا کو سبحان اللہ جدو سرکار نے انہاں دے چہرے تے ہاتھ پھیریا تے فرماندے نے اللہ نے حضور دے مبارک ہتھاں دی یہ برکت ظاہر فرمائی بے میرے وجود تو سردی دا اثر ختم ہو گیا سردی لگ دی نہیں آپ تشریف لے گئے جا کے انہاں کافران دے لشکر دے اندر گھس گئے تھے جا کے انہاں دے حالات بیک کے سارے آکے حضور نے خبر دیتی اللہ نے طوفان دے ذریعے مدد فرمائی ابو سفیان سارے لشکر لے کے تے نس بچ گئے جیڑا کو سامان تھوڑا بہت انہاں کو اٹھا سکتے سن اٹھا گئے باقی اس انیری اور طوفان دے اندر انہاں نے اپنی جان دے روڑے پہ گئے تے وہ اپنی سواریاں تے بیٹھے تے مکے واپس چلے گئے اس سارے غزوے نو آکھ دینے غزوہ ہنے غزوہ خندق کی آکھ دینے غزوہ یہ دے وچ کوئی باقاعدہ جنگ نہیں ہوئی کو 2-4 صحابہ کرام شہید ہوئے نہیں لیکن کوئی اتنی باقاعدہ جنگ نہیں ہوئی یہ دے وچ اسلام دا سب نالوں کم نقصان ہوئے تو سب نالوں زیادہ فائدہ ہوئے غنیمت جتنا خیبر وچ آیا تو جتنا اس غزوے چ آیا اتنا غنیمت دا مال اور غزوے سے نہیں آیا یہ جدوں غزوہ خندق ہویا نا تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم خندق حضور دے صحابہ بھی کھود رہے سن تے حضور بھی کھود رہے سن اس خندق کھودنے دے درمیان ایک واقعہ پیش آیا وہ واقعہ میں تو انہوں سنانے وقت تھوڑا لگے یا زیادہ لگے وہ گل تو سا حضور دے شان دی سننی ہے توجہ نال تے اتنی توجہ نال سننی ہے بے کم از کم 2-4-10 بندے نو یاد ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم خندق کھدوا رہے نے تے اچانک اگے آگے چٹان بہت بڑا پتھر آ گیا
نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو آکے عرض کیتا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگے بہت بڑی چٹان آ گئی ہے. حضور علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا انا نازل، پریشان نہ ہو میں ہونا ہی پیا، تسی پریشان نہ ہو، میں اسی تشریف لے کے آ رہے ہیں. حضور تشریف لے آئے کہ جس صحابی نے یہ گل دسی انہاں دا نام حضرت جابر، انہاں دے والد دا نام عبداللہ انصاری مشہور نے، تے بڑیاں انہاں حضور دیاں محبت دیاں گلاں سنائیاں نے امت میں. حضرت جابر فرماندے نے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جدوں تشریف لے آئے تے اساں ویکھیا وَبَطْنُهُ مَعْصُوبٌ بِحَجَرٍ کہ حضور علیہ الصلوۃ والتسلیم دے پیٹ مبارک دے اتے پتھر بدھا ہویا سی. کی چیز سی؟ پتھر. وجہ کی؟ فرماتے ہیں لبثنا ثلاثۃ ایام لا نذوق ذواقا، فرماتے ہیں 3 دن ہو چکے سانو کھان پین نو کچھ نہیں سی لبا، کھان پین نو کچھ نہیں سی لبدا. 3 دن تو اسی زبان تے کوئی شے نہیں سی رکھی تے اس بھوک اور فاقے دی وجہ تو صحابہ کرام بھی بے قرار سن تے حضور نے اپنے پیٹ مبارک دے اتے پتھر بدے ہو سن. فرماتے ہیں حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے. فاخذ النبی صلی اللہ علیہ وسلم المعول، حضور نے اونی یا کے پھوڑا، کی پھدیا پھوڑا کئی سرکار نے پکڑی. فضربا تے اللہ دے محبوب نے ید اللہ والے ہاتھ نال سٹ ماری. حضور دے ہاتھ مبارک بولے جنہوں نے قرآن نے ید اللہ کے فعاد کثیبا احیل، جدوں اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کدال دے نال، معول دے نال، پھوڑے دے نال سٹ ماری. او چٹان جیڑی صحابہ کرام کو نہیں سی پہ ٹوٹ دی. حضور دی 3 ضرباں لگیاں. کنیاں ضرباں؟ 3 ضرباں لگیاں. پہلی ضرب لگی تے حضور نے فرمایا صحابیو چٹان تے بھی نشان پہ گئے تے اللہ نے شام ساڑھے واسطے فتح کر دیتا ہے. دوجی جدوں سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ضرب لگائی تے دوسری ضرب تے حضور نے فرمایا تو انو مبارک ہوئے، اللہ نے ساڑھے لے یمن بھی فتح فرما دیتا ہے. ایمی تیسری ضرب دے ہوتے حضور نے ایک اور علاقے دا ذکر فرمایا اے 3 ضرباں لائیاں نے رب نے 3 ضرباں دی برکت نال 3 ملک اسلام نو عطا فرما دیتے ہیں. اے دے 3 ضرباں رب دے محبوب نے لائیاں، اللہ نے 3 ملکاں دی بادشاہی دیاں خوشخبریاں دیتیاں. حضرت جابر فرماتے نے فعاد کثیبا احیل، او چٹان جیڑی صحابہ زور لالا تھکے نے نہیں پہ ٹوٹ دی، رب دے یار نے جدوں 3 ضرباں لائیاں یہ او انج ٹوٹی جی میں ریت دی ایسی بھر گئی، ساری چٹان بھر گئی. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدوں وہ چٹان ٹوٹی نا تے میں حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وجود مبارک کی طرف دیکھیا، بے پیٹ مبارک تے 3 پتھر بھی بدے نے، کمزوری بھی ہے. آپ فرماندے نے میں حضور کو اجازت منگی، عرض کیتا یا رسول اللہ اجازت ہوئے تے میں اپنے گھر جاواں کوئی تواڈے لئی تھوڑا بہت لنگر تیار کروا کے لے آواں. گھر آپ تا چونکہ اتنے نیڑے سی، یا رسول اللہ اس خندق دے نیڑے میرا گھر ہے، اجازت ہوئے تو میں گھر جاواں. یہ حدیث پاک جڑی میں پڑھ رہا نا، یہ امام بخاری نے صحیح بخاری بھی 2 جگہ تے ذکر کیتے ہیں، امام مسلم نے صحیح مسلم بھی ذکر کیتے ہیں، امام احمد بن حنبل نے اپنی مسند احمد بھی ذکر کیتے ہیں. اور میرے سامنے مشکات شریف ہے جدے تو میں پڑھ دائیں پیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابی عرض کر دینے یا رسول اللہ اجازت دیو میں گھر جا کے تو آڑے واسطے کوئی لنگر تیار کروا کے لے آواں. حضرت جابر بن عبداللہ فرماتے ہیں فَالْكَفَأْتُ إِلَىٰ إِمْرَاتِي
فقلت هل عندك شيء فإني رأيت النبي صلى الله عليه وآله وسلم خمصا شديدا. حضرت جابر فرماندے نے میں گھر گیا, گھر جا کے اپنی بی بی نو آکھیا اے میری بی بی دس کیا گھر دے وچ کچھ ہے, کیونکہ میں نے خندق دی کھدائی دے درمیان اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نو 3 دن دی بھوک دی وجہ تو انتہائی کمزور پائے. حضور دے چہرہ مبارک دے اتے تکلیف دے اثرات نے, لہذا دس کیا ساڑھے گھر دے اندر کوئی چیز ہے جیڑی میں پکا کے لے جاواں تے رب دے محبوب دی بارگاہ وچ لنگر تے نظرانہ پیش کراواں. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے فَأَخْرَجَتْ جِرَابًا فِيهِ صَاعٌ مِّن شَعِيرٍ. آپ فرماتے نے میری بیوی اندر وہ ایک تھیڑا کٹ کے لے آئی. کی کٹ کے لے آئی؟ تھیڑا, سادی زبان جو جوڑا تھیڑا نکال کے لے آئیاں. فرماتے نے اس تھیلے دے اندر ایک سا گندم سی. کنی سی؟ سا عربی دا پیمانے وہ دا اگر وزن کٹے آ جائے نا تو علماء کرام فرماتے نے ایک سا 4 کلو دا ہوندے. کتنے کلو دا؟ بولو سارے, کتنے کلو دا؟ 4 کلو دا. حضرت جابر فرماتے ہیں فَأَخْرَجَتْ جِرَابًا فِيهِ صَاعٌ مِّن شَعِيرٍ وَلَنَا بُهْمَةٌ دَاجِنٌ فَذَبَحْتُهَا وَطَحَنْتُ الشَّعِيرَ. اللہ اکبر. حضرت جابر فرماندے نے میری بیوی نے آکھیا اے جڑا جوڑا ہے نا دے وچ 4 کلو گندم ہے ساڈے گھر تے ایک نکا جیا بکری دا بچہ اساں گھر پالیا ہے ساڈے گھر اے بھی. آپ فرماندے نے فذبحتها میں نے اس بکری دے بچے نو ذبح کیتا. فطحنت الشعیر اور میں نے اس عبارت رونا مشکات شریف دے اندر 2 طرح لکھیا گیا, طحنت الشعیر اور طحنت الشعیر. اگر طحنتو پڑھے آ جائے علماء دی نظر کر رہے ہیں پھر معنی بندہ ہے حضرت جابر فرماندے نے میں آپے آٹا گنے ہیں, میں آپے آٹا. اور اگر انہوں طحنت پڑھے آ جائے پھر معنی بندہ ہے حضرت جابر فرماندے نے میں نے بکری دا بچہ ذبح کیتا. میری بی بی نے آٹا پیسیا. آٹا پیسن تو بعد حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حتی جعلنا اللحم فی البرمہ ثم جئت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فسأررتو. حضرت جابر فرماندے نے اساں گوشت بنایا, گوشت بنا کے تے آنڈی بچ رکھیا, آنڈی اتے رکھی تے میں حضور کوڑ آ گیا تے حضور نو آکے نا اوڑی جا کان بچ آکھیا. کتے آکے آکھیا کان بچ آکے نا اوڑی جی گال کی تھی آکھیا کی. فقلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذبحنا بہیمتا لنا وطحنت صاعا من شعیر فتعال انت ونفر معك. فصاح النبي صلى الله عليه وآله وسلم يا أهل الخندق إن جابرا صنع الشورى فحيها الله بكم. حضرت جابر فرماندے نے میں حضور نو آکے کان دے اندر عرض کی تھی سونیا 4 کلو آٹا پکائے, ایک نکا جیا بکری دا لیلا پکائے. یا رسول اللہ تسی آپ بھی آ جاؤ تے نال 2-4 صحابی جڑے نے نا جنہاں نو بڑے ضرورت مند محسوس کر دیو 2-4 غلام نال لے لو تے ساڑھے گھر آ کے کھانا کھا جاؤ. سبحان اللہ, میں قربان جاواں انہاں بندیاں دے نصیباں تو جنہاں دے گھر رب دے محبوب کھانا کھان پہ آندے نے.
سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے میں نے رب دے محبوب نو آکے آپ دے کن مبارک میں عرض کی تھی، سونیا اسا گھر دے اندر 4 کلو آٹا پکائے، ایک بکری دا بچہ ذبح کیتے، سونیا آپ بھی آو فتعال انت ونفر معک، یا رسول اللہ آپ بھی تشریف لے آؤ کہ اپنے نال 2-4 بندے اور بھی لے کے ساڑھے گھر آکے کھانا کھا جاؤ۔ حضرت جابر فرماتے ہیں فصاح النبی صلی اللہ علیہ وسلم یا اہل الخندق، جدو میں گل کی تھی نا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فوراً اچھی آواز مبارک دے نال اعلان فرمایا، اوے خندق کھودن والے صحابیو، جی یا رسول اللہ، فرمایا ان جابرا صنع سؤرا فحیا حلن بکم، حضرت جابر نے ساڑھی دعوت پکائیے، چلو سارے دے گھر روٹی کھان چلیے۔ کہ حضرت جابر نے کتنے بندیاں دی روٹی پکائی سی؟ 3-4 بندیاں دی۔ انہوں نے باقاعدہ لفظ آکے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے آؤ تے نال 2-4 بندے اور لے آؤ، چونکہ میں عرض کیتا نا بے 3-4 کتاباں سے حدیث آئیے، باقی کتاباں دے وچ نال باقاعدہ ذکر ہے بے 2 یا 3 نال لے کے آنا۔ اور ایک جگہ تے بھی ہے بے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ جدوں جان لگے نا تے آپ دے بیوی نے آپ نو بلایا تے بلا کے آکھیا بے مہربانی کریا جے میری بےزتی نہ کروایا جے، میری بےزتی نہ کروایا جے، بندے تھوڑے گھر لے کے آویا جے، تھوڑا جے آٹا ہے تھوڑی جے گوشت ہیں تے مہربانی کریا زیادہ بندے نہ لے کے آنا بے تاکہ ساڑھی بےزتی نہ ہو جائے، چند بندے لے کے آنا۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کرنا سونے آساں غریباں دے گھر آ کے دعوت کھا جاؤ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے جدوں میں نے حضور نو عرض کیتا تے سرکار نے اعلان کر دیتا، فرمایا خندق والے مجاہدو، جابر نے ساریاں دی روٹی پکائیے، جابر نے ساریاں دی دعوت کی تھی، چلو سارے حضرت جابر دے گھر۔ حضرت جابر فرماندے نے میں پریشان ہویا، ایک لمحے واسطے پریشانی آئی، پھر دل وچ خیال آیا جابر پریشان نہ ہو، دعوت جانے، اعلان جانے، دعوت دین والا جانے تے لنگر جانے، کیونکہ اس نبی دیئے شانے اس سکیاں کھجورا اگا جاندہ، اے سکیاں کھجورا اگا جاندہ، اے پتھرا تھی کلے میں پڑا جاندہ، گنگیا تھی گلہ کرا جاندہ، اے مندیاں نو سینے تلا جاندہ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں ایک لمحے واسطے میں پریشان ہویا، پھر ذہن وچ خیال آیا جابر گھبرا نہیں، جیڑا سکیاں کھجوراں اگا جان دے، جیڑا پتھراں نو کلمے پڑھا جان دے، جیڑا گونگیاں نو بھلا جان دے، تیرے تھوڑے لنگر تو سارے غلاماں نو رجا جان دے۔ کون مارنا اللہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں جدو میں اعلان سنے آنا تے حضور نے فرمایا جابر میں نے عرض کیتا جی یا رسول اللہ، فرمایا لا تنزلن برمتکم ولا تخبزن عجینکم حتی اجیئا، فرمایا گھر جا بی بی نو جا کے کہیں
بے میرے آنے تائیں ہانڈی چولے تو تھلے لانی نہیں، ہانڈی نو چولے تو تھلے لانا نہیں، تے میرے آن تک جیڑا آٹا تساں گون کے رکھے ہے نا، میرے تشریف لے آن تک تساں او دی روٹی نہیں پکانی، اس دی روٹی نہیں پکانی۔ حضرت جابر دوڑ دے گھر آئے تے بی بی نو آ کے دسیا بے زوجہ محترمہ تو تے 3-4 بندیاں دا لنگر پکایا تے حضور سارے صحابہ سنے پہ آمدے نے۔ تے اوتھے ایک روایت وچ ایک کتاب وچ بھی جملے نے حضرت جابر نے آکھیا بیکا مینوں کی یہ بزتی ہونی ہے تہاڈی ہونی ہے جی بے چونکہ او پہلے تے سی نا 2-4 بندیاں دا لنگر ہے، انہوں نے آکھیا جو کچھ ہونا ہے تہاڈے نال ہونا، مینوں کی لگے میں تانوں پہلے آکھیا سی بھی تھوڑے بندے لے کے آویا جے۔ آپ نے فرمایا پریشان نہ ہو، نال حضور نے اے بھی آکھے میرے آن تو پہلے ہانڈی تھلے نہیں لانی تے آٹا پکانا نہیں۔ صحابی سن نا، کوابی تھوڑے ہی سن، انہاں دا ایمان پختہ سی، وہ سمجھ گئے اللہ دے محبوب نے کی اشارہ فرمائے۔ حضرت جابر پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے وَجَاءَ فَأَخْرَجَتْ لَهُ عَجِينًا فَبَصَقَ فِيهِ وَبَارَكَ ثُمَّ عَمَدَ إِلَى بُرْمَتِنَا فَبَصَقَ وَبَارَكَ۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور نے میں نو فرمایا سی میرے آن تک ہانڈی نو تھلے لانا نہیں، میرے آن تک اپنے آٹے گننے ہوئے دی روٹی نہیں پکانی۔ فرماندے نے حضور تشریف لے آئے، حضور ساڑھے گھر تشریف لے آئے، سرکار جدوں تشریف لے آئے نا حضور نے پہلے آندیاں فرمایا آٹا کتے دے؟ فرماندے نے اساں آٹا لے آ کے حضور دی بارگاہ وچ پیش کر دیتا۔ فرماندے نے حضور نے کیتا کی فباساقا، حضور نے اپنا لعابِ دان لیا تے آٹے وچ ملایا، اپنی تھوک مبارک لئی تے اس نو آٹے دے اندر ملایا، وبارک تے تھوک مبارک آٹے ڈال کے نال حضور نے دعا منگی یا اللہ میرے غلام دیاں روٹیاں وچ برکت عطا فرمائی، برکت عطا فرمائی۔ حضرت جابر فرماتے ہیں ثم عامدہ الى برمتنا، پھر حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے ساڑھی ہانڈی دی طرف توجہ فرمائی، فباسقا وبارکا، پھر حضور نے ساڑھی ہانڈی دے اندر بھی اپنا لعابِ دان مبارک ملایا تے اتے برکت دی دعا فرمائی، اتے برکت دی دعا فرمائی۔ اس تو پتہ لگتا ہے بے شے اگے رکھ کے دعا منگنا بھی حضور دی سنت ہی۔ کئی بندے نو روڑا ہوتا ہے نا بے اگے رکھ کے دعا کیوں منگ دے ہو، آرام ہو جاندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس آٹے دے اندر تھوک مبارک ملایا تے برکت دی دعا فرمائی، ہانڈی دے اندر تھوک مبارک ملایا تے برکت دی دعا فرمائی تے ہویا کی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ثم قال ادعی خابزتن فلتخبز معک، سرکار نے فرمایا ہے جابر دی بیوی جا ہون اکلی روٹی نہ پکاویں، ایک اور بی بی نو بلا کے لیا جیڑی تیرے نال مل کے تو بھی روٹیاں پکائی جا، وہ بھی روٹیاں پکائی جائے۔ اچھا ان دھیان نہ ذرا میری گال سننا، تواڈے ڈھیر سارے بندے ہو نے جڑے روٹی پکانے دا کاروبار کردے نے، ہاں جی بیاہ تے شادیاں تے روٹی پکاندے نے، 4 کلو جے آٹا ہوئے تے کنیاں بیبیاں چاہی دیاں پکانے واسطے جی؟ ایک بھی بالی ہوندی ہے، 4 کلو آٹے دی کنیاں روٹیاں بن دیاں؟ وہ زیادہ تو زیادہ عام روٹین میں 1 کلو وچ 8 روٹیاں گن دین، یعنی 32 روٹیاں دا آٹا ہے، لیکن نبی پاک فرماندے نے ہن اکلی نہ پکاویں، ایک اور نال رلا کے لیا۔ ادعی خابزتن فلتخبز معک وقدحی من برمتکم ولا تنزلوها۔ امام الانبیاء سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بی بی جا مدینے دی کسی اور بی بی نو بلا کے لیا تے مل کے دونوں بی بیاں روٹی پکائی جاؤ، پکائی جاؤ، پکائی جاؤ، ہانڈی نو چولے تو اتارنا نہیں، ہانڈی جانے تے اسی جانی۔ حضرت جابر فرماندے نے پھر ہویا کی؟ فرماندے نے اسی ہانڈی کتے پہ ابالے پہ لیندی ہے، 2 بیبیاں پکان والیاں نے تے حضور دے 2 4 صحابی آئے، یہ 2 روٹیاں پاک رہیاں نے، ہانڈی وچوں اسی سالن پا کے دے رہے ہیں تے حضرت جابر فرماندے نے فَأُقْسِمُ بِاللَّهِ
اللہ دی قسم وہم الفن بندے 2-4 دا نہیں سن 4 کلو آٹا سی تے بندہ 1000 کھا گیا کتنے بندے کھا گئے 1000 بندے کھا گئے تے آٹا کتنا سی 4 کلو فرماتے ہیں فَأُقْسِمُ بِاللَّهِ لَا كَلُوا حَتَّى تَرَكُوا وَانْحَرَفُوا وَإِنَّ بُرْمَتَنَا لَتَغَطُّ كَمَا هِي وَإِنَّ عَجِينَنَا لَيُخْبَزُ كَمَا هُوَ مُتَّفَقٌ عَلَيْهِ حضرت جابر پاک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے اللہ دی قسم او جڑا 4 کلو 1 سا آٹا سی تے ایک بکری دا بچہ چھوٹا جیسا ذبح کیتا سی ایک چھوٹی ساری ہانڈی دے وچ پکایا سی فرما دینے 1000 بندہ آیا سارے آنے کھادا تے چکھیا نہیں برکت کر کے تبرک کر کے چکھیا نہیں فرما دینے ون حرفو ساریاں کھادا اتنے بے راج کی اخیری منہ پھیر گئے سن اخیری منہ پھیر اتنا کھادا بے ساریاں نے 3 دن دے بھوک سی 3 دن تو نہ حضور دے صحابہ کرام نے 3 دن تو اس امتحان میں سن تو سرکار نے جدوں اپنی شان دا اظہار فرمایا نا پھر حضرت جابر فرماندے نے اللہ دی عزت دی قسم 1000 بندے نے کھادا تے فرماندے نے 1000 نے تسلی دا کھادا تے کھان تو بعد فرماندے نے جدوں میں ہانڈی چ ویکھیا نا تے جتنی ہانڈی اساں پکائی سی اتنی ہی سی جتنی ہانڈی جساں سالن اپایا سی نا گوشت وغیرہ فرماندے نے او ہانڈی وَإِنَّ بُرْمَتَنَا لَتَغَطُّ كَمَا هِيَ ساڈی ہانڈی چ اوویں ہی پے ابالے ہوندے سن جویں پہلے پے ہوندے سن تے ساڈا آٹا فرمایا لَتُخْبَزُ كَمَا هُوَ تے آٹا بھی ساڈا اوویں پیا پکدا سی جویں پہلے پیا پکدا سی 1000 بندہ 4 کلو کھا گیا ہاں جی تے رج بھی گیا تے فرماندے نے پھر ودیا بھی صحیح تے ہانڈی چوبالے بھی پے ہون تے میں پوچھا جابر پھر تو کی آکھیا ہوے گا حضرت جابر فرماندے نے رضی اللہ تعالی عنہ جابر دے جذبات نہیں جناب جابر رضی اللہ تعالی عنہ جدوں اینیاں برکتاں تے سرکار دیاں مہربانیاں ویکھیاں تے زبانے حال نال حضور نو دعا دے رہے نے تے آکھ دے نے صدا وصدا ربے تیرا دوارا یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آپ دی برکت ہے ساڑھے تھوڑے جائے لنگر دے اٹھے اتنے غلامانو سوڑیا تسا رجایا بھی ہے اسا غلامہ دی عزت بھی بچائیے لنگر بھی بچ گئے تے فرماندے نے صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ اسے تے غریباں دا گزارا یا رسول اللہ اسے تے غریباں دا گزارا یا رسول اللہ ایمان والے ہو اذکروا نعمت اللہ علیکم فرمایا رب دیاں انہاں نعمتاں نو یاد کرو اللہ دیاں انہاں نعمتاں نو یاد کرو کیڑیاں نعمتاں اذ جاءتکم جنود جدوں ڈیر سارے بے ایمان اکٹھے ہو کے تواڈے اوتے حملہ کرنا ہے فارسلنا علیہم ریحا وجنودا لم تروها تے اساں تواڈی امداد لئی تیز ہوا بھی بھیجی تے او لشکر بھی بھیجے جڑے تانوں نظر نہیں سن آ رہے اے ایمان والے ہو اس موقع تے جڑے اساں تواڈے تے انعام فرمائے نے انہاں انعام نو یاد کرو اونا انعامات دے وچوں ایک انعام ایسی جڑا میں جناب نو سنایا یہ دا ذکر قرآن دے اس حکم دے تحت کیتا اللہ فرماندہ ہے ساڑیاں او نعمتاں یاد کرو جڑیاں خندق دے وقت اساں تواڈے تے فرمائیاں یہ حضور دیاں شاناں نے حضور دیاں عزتاں نے سرکار دیاں عظمتاں نے جس رب نے خندق دے موقع تے مسلماناں دی امداد فرمائی اس رب کریم دی بارگاہ ناز وچ دعائے او مالک کریم
اس مالک کریم دی پاکیزہ بارگاہ ناز وچ دعائے مالک کریم اس وقت جمیں اس وقت یہودی مشرک بے ایمان سارے اکٹھے ہوئے سن اس وقت پوری دنیا دے کافر اکٹھے نے امریکہ برطانیہ جاپان فرانس سارے بے ایمان اکٹھے نے فلسطین تے حملہ کرنے واسطے اور ساریاں دی ایک صلاح ہے اللہ اس سخت ترین موڑ دے ہوتے امت مسلمہ دی امداد فرمائے مسلمان مشکل وچ ہوئے مسلمان تکلیف وچ ہوئے تے دین کی آکھ دے اسلام دا کی پیغام ہے کہ مشکل وقت دے اندر اپنے مسلمان بھائی دی امداد کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک مثال دیتی فرمایا المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا سرکار نے فرمایا مومن واسطے انج ہوندے جی میں ایک قد وچ لگی ہوئیاں اٹھا ہوندیاں ایک دیوار دے اندر لگیاں ہوئیاں اٹھا ہوندیاں نے ایک اٹھ دوجی اٹھ نو مضبوط کر دیئے ایک اٹھ نال دوجی اٹھ قائم ہوندیئے انہوں پتہ ہے قد دے اتوں ایک اٹھ بھی نہ لتھی ہوئے نا تے قد کھڑی رہن دیئے تے جو اتلا باند وار جڑا ہے وہ دی ایک اٹھ کڑ چھڑی میں تے آہستہ آہستہ وہ دیوار گرنا شروع ہو جان دیئے مسلمان نو مضبوط کر دے کمزور نہیں کردہ اللہ امت مسلمہ دیاں لیڈرانو مسلمان ملکان دیاں بادشاہانو اتفاق بھی عطا فرمائے اتحاد بھی عطا فرمائے احساس بھی عطا فرمائے کہ غیرت بھی عطا فرمائے کہ اس موقع دے ہوتے اپنے مسلمان بھائیاں دی امداد کرن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسی طرح ایک اور مثال دیتی حضور نے فرمایا مسلمان واسطے انج ہوندے فرمایا جی میں ایک جسم دے مختلف آزا نہیں ایک جسم دے مختلف آزا نہیں فرمایا ایک عضو نو تکلیف ہوئے سارا جسم بے قرار ہوندے اے آنکھیں نا آنکھ وچ نکاح سارا تیلا پہ جائے ہاں جی مٹی گٹا تھوڑا جا پہ جائے تے آنکھ نو تکلیف ہوئے تے باقی جسم سکون میں ہوندے سارا جسم بے قرار ہوندے اے نک وچ نکی ساری پنسی نکل آئے ہاں جی تے نک دی پنسی بندے نو ٹنگ لیندی ہے پیراں وچ کنڈا پڑ جائے پڑدا پیراں وچ لیکن سارا وجود بے قرار ہو جاندے کان دے اندر کوئی چھوٹا جا زخم ہو جائے ہوندا کان نو ہے پر وجود سارا بے قرار ہوندے حضور فرماندے نے مسلمان واسطے انج ہونا چاہیے ایک نو تکلیف ہوئے تو سارے اس تکلیف نو محسوس کرن سارے اس تکلیف نو محسوس کرن اور اس تکلیف نو دور کرنے دی کوشش کرن اللہ سانو اتحاد دے اتفاق دے اور اللہ اور فلسطینی مجاہدین دی امداد فرمائے یقین فرماؤ جدوں خبریں سنیندیاں نے ویکھی دے دل خون دے آنسو روندے چھوٹے چھوٹے معصوم بچے 2 4 مہینیاں دے انہاں دا کی قصور ہے انہاں دا کی گناہ ہے انہاں نے کیڑا اسرائیل تے حملہ کیتا ہے بس ظالم ہے نا کہ سارے ظالم اکٹھے ہو گئے اور آتی اس ظالم دا حمایتی امریکہ دا جو بائیڈن پہ آکھ دائی پہ خبردار کوئی بندہ آئی دی طرف میلی آکھ نہ بیکھی کوئی اسرائیل دے اتے حملہ کرنے دی سوچ بھی نہ کرے سارے بے ایمان اکٹھے نہیں دعا کرو پہ بے ایمان سارے اکٹھے نہیں اللہ کرے ایمان والے بھی سارے اکٹھے ہو جائیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ فرمایا الکفر ملت واحدہ فرمایا بامیں یہودی ہوئے بامیں عیسائی ہوئے بامیں کھتری ہوئے بامیں ہندو ہوئے کدی نہ یہ سمجھنا کہ ساڑھے آگ پھلانا چنگے فرمایا سارے بے ایمان ایک ہی نہیں الکفر ملت واحدہ فرمایا سارے کفر ایک ہی جماعت میں تے کفر سارے ایک جماعت ہن پوری دنیا پہ بیک دیئے سارے کافر ایک جماعت نہیں اور روس نے اقوام متحدہ دے اندر قرارداد پیش کی تھی بے جنگ بند ہونی چاہی دیئے تے اے 4-5 بے ایمان رال کے اے برطانیہ تے امریکہ تے جاپان تے اے جرمنی ان 4-5 بے ایمانہ نے رال کے آکھا جی بالکل نہیں بند ہونی چاہیے سارے بے ایمان اکٹھے نے اللہ سانو اپنے اختلاف بلا کے تے انہاں مسلمان بھائیاں لئی ایک ہون دی توفیق عطا فرمائے اللہ وہ موقع دے وے کہ اسی جہاد واسطے جائیے مالک کریم آسانیاں پیدا فرمائے نہیں تو کم از کم اسی دعا تے کر سکتے ہیں اور کچھ نہیں کر سکتے دعا تے کر سکتے ہیں کوشش کیتا کرو 5 نمازاں نے نماز فرض ہے نماز پڑھی تے نماز تو بعد ہر نماز تو بعد اپنے انہاں مسلمان بھائیوں واسطے دعا منگی کہ اللہ انہوں نے فتح عطا فرمائے اللہ انہوں نے قربانیاں قبول فرمائے جتنے ساڑھے مسلمان بھائی اس ظالم دے حملیوں میں شہید ہوئے نے اللہ انہوں نے درجات بلند فرمائے جتنے زخمی نے اللہ انہوں نے صحت کلی عطا فرمائے جتنے مجاہدین حالت جہاد وچ نے اللہ بدر والے فرشتیاں دی امداد انہوں نے نصیب فرمائے یار زندہ صحبت باقی وما علیہ الا البلاغ المبین قاری فیصل صاحب دی بڑی خواہش ہے بے حضرت مولانا
احمد رضا صاحب 5-7-10 منٹ آ کے گفتگو فرمان میں بڑی احترام نال تے بڑی عقیدت نال دعوت پیش کرنگا استاد محترم حضرت مولانا احمد رضا صاحب بس مختصر صرف انہاں دی دل جوئی نہیں